جی ناظرین، ایس وقت ساڈے نال موجود نیں چوہدری شہزاد گورایا صاحب، جیہڑے کہ امیدوار نیں مرکزی مسلم لیگ دے۔ تے آؤ ایہناں نال گل کر کے پچھدے آں کہ جیہڑا احتجاج کر رہے نیں، ایہہ دھرنا دے رہے نیں، ایہہ کس حد تک کامیاب ہو سکدا اے۔ تے آؤ گل کرنے آں جناب چوہدری شہزاد گورایا صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی شہزاد صاحب، جیہڑا تسی ایہہ احتجاج کرن ڈئے او، دھرنا دے رہے او، ایہہ کس حد تک کامیاب ہو سکدا اے؟ جی انشاءاللہ آہستہ آہستہ نا تہانوں پتہ لگ جائے گا اس گل دا کہ دھرنا کامیاب ہوندا کہ نہیں ہوندا۔ اسیں دھرنا نہیں دے رہے، احتجاج کر رہے آں اپنے حق دے وچ عوام دے نال لگ کے، کہ عوامی اک اسیں احتجاج کریے، کم از کم لوک اپنے حق لئی تے کھلون، اپنا حق تے منگ لین کہ جیہڑا حالات ایہناں کیتے نیں ساڈے بجلی دے بلاں دے، 50-50 ہزار، 40-40 ہزار، 30-30 ہزار۔ ساڈے نال ایتھے کئی ایسے دوست آئے نیں جیہڑے بجلی دا بل نہیں دے سکدے۔ تے کم از کم ایہہ اپنے پروٹوکول ختم کرن، اپنے آپ نوں تھوڑا جیہا نا ایہہ بندے سمجھ کے، اپنے آپ نوں فرعون نہ سمجھن، انسان سمجھ کے اپنے پروٹوکول گھٹا کے، اپنے آپ نوں ٹھیک کر کے عوام نوں کوئی سہولتاں دین۔ آپ بڑی سوہنی زندگی گزاردے نیں پئے تے لوکاں دے واسطے اوہناں لئی لفظ ایہہ نیں، عوام وی بڑی چنگی زندگی گزاردی اے پئی، لیکن ایسا ہے نہیں۔ کم از کم کسے اگر ماڑے دے گھر ووٹاں توں بغیر آ کے بہن تے ایہناں نوں احساس ہووے کہ ماڑے بندے دا دکھ درد کی اے۔ شہزاد صاحب، تساں اک گل کیتی کہ فرعون بن کے بیٹھے ہوئے نیں، لیکن پرسوں وزیر اعظم دا بیان ہویا تے اوہناں نے کہیا سی کہ اسیں IMF کول پچھ کے تے فیر اسیں بجلی دے بلاں وچ کمی کراں گے۔ جی، ایہہ غلام تے ایہناں سانوں ایہناں دا بنایا، لیکن غلام اسیں اوہ امریکہ دا ایہناں بنایا یا جیہدا وی بنایا، لیکن ایہہ کم از کم ایہہ تے اپنے اقتدار دے وچ جتھے رہن ڈئے نیں، اوہ اپنے پروٹوکول گھٹ کر لین، اپنے اخراجات گھٹان، میانہ روی اختیار کرن، کم از کم لوکاں نوں سہولت دین، تے ایہہ معاملات بڑے سارے بہتر ہو سکدے نیں، لیکن اوہ کرنا نہیں چاہندے۔ نال وزیر اعظم صاحب ایہہ وی گل آکھی اے کہ جی عوام بالکل مطمئن اے، عوام نوں کوئی مسئلہ نہیں اے، صرف ایہہ جیہڑے سیاسی لوک نیں جنہاں ووٹ لینے نیں نا جی، اوہ جا کے کم کر رہے نیں۔ لہٰذا ایسا نہیں اے، کم از کم ایہناں نوں اس گل تے سوچنا چاہیدا سی کہ ہر بندہ اک جیسا ذہن لے کے نہیں ٹردا۔ اساں کوئی اقتدار دے مزے لے رہے آں یا اسیں اقتدار وچ آں یا اساں پچھے کوئی اقتدار کٹیا اے، ایسا معاملہ نہیں اے میرے بھائی۔ اپنے حق لئی کھلونا اگر جرم اے تے اسیں انشاءاللہ جرم کراں گے۔ چوہدری شہزاد صاحب، تسی مینوں اک ہور آخری سوال دا جواب دوو کہ کل نوں اگر تہاڈی پارٹی اقتدار چ آئی جاندی اے تے کی تسی IMF دے پچھے نہیں چلو گے؟ نہیں بھائی میرا، انشاءاللہ اسیں تے ایہدا معاملہ اسیں تے سمجھنے آں لعنت اے سود دے نظام نال، اللہ دے نبی دے نال جنگ اے۔ سود دا جیہڑا نظام اے اوہ مسلماناں دی، ایہہ تے جنگ اللہ نے قرآن وچ وی دس دتا اے۔ ایہہ اگر مسلمان ساڈے حکمران ہوندے تے ایتھوں تک نوبت ای نہیں سی آؤنی۔ سود دا نظام ایہہ نہ چلاندے تے ساڈا ملک اج خوشحال سی۔ ساڈے لوک محنت مزدوری کرن والے لوک سن، ایہہ مٹی نوں سونا بنا سکدے نیں تے ملک وی سونا بن سکدا سی۔ ایہناں اپنیاں عیاشیاں لئی قرضے لئے، سود دا نظام ایہناں چلایا۔ ساڈے تک اوہ ایہناں الیکشناں دے دناں دے وچ اوہ روپئیے ونڈدے نیں تے اوہ ووٹ لے جاندے نیں، بعد وچ آپ ای کھاندے نیں پئے۔ اسیں کوئی سود ایہناں نوں آہنے آں لوو، نہ لین، تے انشاءاللہ اسیں بغیر سود توں وی اس نظام نوں انشاءاللہ چلا لاں گے۔ جی، بہت شکریہ۔ السلام علیکم۔